پروردگار عالم تا دا کائنات صد پار پیدا کڑے دے دا مائک ہومی وا وجہ معلوم دا ربا دا ہر سیز کار معلوم دے پروردگارا تا دا کائنات صد پار پیدا کڑی دی اللہ اعلان کئی وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ جل جلالہ علت بیانوی غرض بیانوی میں نے کائنات کو فضول پیدا نہیں فرمایا اے خلق و داد لے دلو زائن ندی دا سندرے ندی داد مزود زائن ندی اے انسانا دا صرف دا وقتی ریزے ندے چھ تاش رواخ لے او تور باندی وقتیر کی رجد پخلے دا موبائل رواخ لے او آگی کی نیٹ گوری او آئے چھ پچھتر قباندی وی خوچ وقت ما خام راشی بانگ تا خبر ورسی شپتی رولدی یرجی یو کیل روارا وا حقا کیل گورا چھ شپتی رشی رب العالمین فرمائی وما خلقت الجن والانس الا لیعبدون پروردگار عالم فرمائی میں نے یہ دنیا اور کائنات اپنی عبادت کے لیے وحدانیت کے لیے توحید کے لیے سجدوں کے لیے میری پرستش کرنے کے لیے مجھے ایک ماننے کے لیے پیدا فرمایا ہے الا لیعبدون معنی کئی بعض مفسرین الا لیوحدون اللہ جل جلالہ فرمائی چھ ما ہم کائنات صرف اور صرف دے دا پارا پیدا کڑی دی انسانا چھ تبا زما عبادت کئے تبا زما لوی بیانائے دغا وجہ دا چھ حق پرست علماء قرآن کریم پا حوالے حق پرست جماعتنا دا قرآن کریم پا حوالا اشاعت التوحید و سننا دا قرآن کریم پا حوالہ باندی خلق و توائی چھے خلقہ ٹولونا اہم جز تمامو عقائدو کی تمامو نظریاتو کی تمامو اصولو کی اصل الاصول چھے دے حغاد رب العالمین توحید دے چھے دے توحید